کیا جشن عید میلاد النبی علماء اہل سنت یہ ابتدائے عشق ہے روتا ہے کیا آگے آگے دیکھیے ہوتا ہے کیا الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام علی قائد المر المحجلین وآلہ طیبین الطاہرین وأصحابہ أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم سبحان اللہ بسم الله الرحمن الرحيم يا قل لأزواجك وبناتك ونساء المؤمنين يدنين عليهن من جلابيبهن قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بغاز بلند پڑھیے گا الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ گونج پا دیو مزانی آیا الصلاة والسلام علیکہ یا سیدی یا حبیب اللہ الصلاة والسلام علیکہ یا سیدی یا نبی اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا محمد رسول الله اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ کونین صدر انبیاء تاجدار انبیاء حبیب کبریا شفیع روزی جزا والی دو جہاں سرور کائنات بسم کائنات مستر کائنات باعث تخلیق کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تو بعد تمام حاضرین و سامعین و حضرات علماء ذی وقار نعت خوان شیرین لسان نقیب محفل موسزین علاقہ بانیان محفل اجداء پاکیزہ اجتماع محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آپ دے اس چک 58 AR دے اندر انقاد پذیر ہے اللہ رب العزت دی بارگاہ دے اندر دعا ہے کہ خلق کائنات جل والا اپنے حبیب لبیب دی غار سور دی غار ہرا دے وچ گزرن والی راتاں دا صدقہ اللہ پاک اس محفل مقدسہ نو اپنی بارگاہ دے اندر قبول فرما کے سارے سارے واسطے ذریعہ نجات بنائے حاضر مشم صدر محفل زینت محفل پیر سید اطرف علی شاہ صاحب آپ بھی تشریف فرمانے اور فاضل محتشم حضرت علامہ مولانا الحاج شبیر احمد صابری صاحب آپ بھی تشریف فرمانے اور فاضل محتشم حضرت علامہ قاری محمد اسماعیل صاحب آپ بھی تشریف فرمانے اور دیگر نعت خوان شیرین لسان اور دوست احباب تشریف لے کے آئے اللہ پاک تمام نو قدم قدم دے نیکیاں دے ذخیرے عطا فرمائے اور انتہائی شکر گزارا میں نقیب محفل جناب بھائی محمد وسیم سلطانی صاحب دا جنہاں نے حکم فرمایا مینوں اور آپ احباب نو ذکر خیر کرن دا موقع فراہم کیتا اور انتہائی مبارک بات مستحقی اج دی میزبان محفل بانیان محفل جنہاں نے حسین آقا دی حسین محفل نو سجا کے اللہ پاک
انہاں دے مال اور برکت عطا فرمائے. حاضرین موسم قرآن مجید فرقان حمید دی بڑی ہی مشہور و معروف آیت مبارکہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا. اللہ رب العزت نے ارشاد فرمایا یا ایوہ النبی، اے نبی قل فرما دیو لِأَزْوَاجِكَ اپنی بیویانوں وَبَنَاتِكَ اپنی بیٹیانوں وَنِسَاءِ الْمُؤْمِنِينَ ایمان والیاں دیاں عورتانوں یدنین علیہن من جلابیبہن کہ اپنے چہریاں تے اپنی چادر تک کونا دے لیا کرو. سبحان اللہ. حاضرین محترم اس آیت مبارکہ دے نزول تو بعد اس آیت مبارکہ دے اندر پردے دا حکم لازم ہو گیا. اللہ نے فرمایا کہ اے حبیب نبی اپنی بیٹیاں تے اپنی بیٹیاں نو فرما دیو کہ اپنے چہریاں تے اپنی چادر دا کونا دے لیا کرو. بعض لوگ کہتے ہیں نبی پاک دی بس ایک ہی بیٹی یہ سیدہ زہرا پاک، مگر اللہ کریم نے قرآن مجید کے اندر اعلان فرمایا لِأَزْوَاجِكَ اے بھی جمع دا سیگائے وَبَنَاتِكَ اے بھی جمع دا سیگائے. ارشاد فرمایا کہ اے حبیب لبیب اپنی بیویاں تے اپنی بیٹیاں نو فرما دیو. سبحان اللہ. اچھا بولو ذرا ہاتھ چاہ کے سارے بولو سبحان اللہ. سبحان اللہ. اپنی بیویاں تے اپنی بیٹیاں نو فرما دیو. ہو سکتا سی کوئی اعتراض کرتا کہ آج جڑیاں ایمان والیاں دیاں عورتیں ہیں یہ بھی مصطفیٰ دیاں بیٹیاں نے، یہ بھی مصطفیٰ دیاں دھیاں نے، مگر اللہ کریم نے قرآن مجید کے اندر اعلان فرمایا لِأَزْوَاجِكَ اپنی بیویانوں وَبَنَاتِكَ اپنی بیٹیانوں یہ بھی جمع دا سکھائے. لِأَزْوَاجِكَ بھی جمع دا سکھائے. اہل علم احباب تشریف فرمانے عربی دے اندر دو تو جمع شروع ہوندی ہے مگر اردو دے اندر واحد تے جمع ہوندہ ہے. عربی دے اندر واحد تسنیہ تے جمع ہوندہ ہے، دو تو بعد جمع تسیقہ بولیا جاتا ہے. حاضرین موسم اللہ کریم نے فرمایا کہ محبوب لبیب اے حبیب لبیب تیری ایک بیٹی نہیں بلکہ 4 بیٹیاں نے. سبحان اللہ. ایک بیٹی نہیں بلکہ 4 بیٹیاں نے. اس آیت مبارکہ دے نزول تو بعد یہ پتہ چل گیا کونین دیوالی صلی اللہ علیہ وسلم دی ایک بیٹی نہیں بلکہ 4 بیٹیاں نے. اور اللہ کریم نے علیحدہ ذکر فرمایا وَنِسَاءِ الْمُؤْمِنِينَ آج ان کا ایمان والے دیا عورتیں یہ بھی ہند مصطفیٰ دیا بیٹیاں، یہ بھی ہند مصطفیٰ دیا دھیاں. اللہ پاک نے قرآن مجید کے اندر اعلان فرمایا لِأَزْوَاجِكَ وَبَنَاتِكَ اپنی بیویاں تے اپنی بیٹیاں نو فرما دیو. حاضرین موسم اج میں کونین دیوالی صلی اللہ علیہ وسلم دی 4 بیٹیاں چو سب تو آخری بیٹی سیدہ زہرا پاک میرے نبی دے بہرے دی رونق نور دیتا مصطفیٰ راحت قلب مصطفیٰ سیدہ طیبہ طاہرہ حسنین دی امی مخدومہ کائنات شہزادی کونین سیدہ فاطمہ زہرا دا تھوڑا جا ذکر میں آپ احباب دے سامنے کرنا ہے. جو اللہ کریم نے قرآن مجید دے اندر نبی دی اہل بیت تے پاک گھرانے دا ذکر فرمایا نا پڑھا بھائی قرآن جو سبحان اللہ کو سبحان جدہ اللہ. ہاتھ ہے نہ لے کے یوں چکے اکھو سبحان اللہ. سبحان اللہ. جنہیں حلے تک ہاتھ نہیں چکیا نال دا پکڑ کے چکے اکھو سبحان اللہ. سبحان اللہ. میں بس کمرے دے وچ آ کے بیٹھے ساں تے میزباناں دی طرفوں فرمائشاں تے بڑیاں آ گئیاں. پہلے میں اپنا رنج راضی کروں گا پھر میں تہاڈیاں فرمائشاں سبحان اللہ. تسی بس سارے ایک باری اونچا جہا ہاتھ چکے سبحان اللہ کو تے اپا مدینے چلیے. سبحان اللہ. اللہ کریم ارشاد فرمایا انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. پروردگار نے ارشاد فرمایا کملی والے ساڈا ارادہ بن گیا ہے تیری آل دی اولاد نو میں پاک کراؤں. عرض کیتی یا اللہ ارادہ تے اسی بھی رکھنے آؤں. اللہ نے فرمایا انما امرہ اذا اراد شیئا ان یقول له کن فیکون. پروردگار نے فرمایا تہاڈے ارادے ٹوٹ جاندے نہیں میں اللہ دے ارادے ٹوٹ دے نہیں. اللہ نے فرمایا کملی والے میرا ارادہ بن گیا ہے تیری آل دی اولاد نو میں پاک کراؤں. آؤ 5 چک دے رہنے والے ہو اج ہر نمازی نو حکام ہے اے نمازی نماز پڑھنے والے خبردار پلیتی دے نیڑے نہ جاوی. الحجا ہر حجی نو حکم ہے اے حجی حج کرن والے خبردار پلیتی دے نیڑے نہ جاوی. ہر ایمان والے نو حکم ہے ایمان والے کدھر پلیتی دے قریب نہ جاوی پر پلیتی نو حکم ہے محمدی آل دے قریب نہ. حق نعرے تکبیر نعرے رسالت نعرے حیدر علماء اہل سنت زندہ باد. ہر ایمان والے نو حکم ہے
پلیتی دے نیڑے نہ جاویں سبحان اللہ پر پلیتی نو حکم ہے وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا محمد دی آل دے قریب نہ جاویں بے شک اسے واسطے عاشق نے بول کے آکھیا اللہ اللہ نبی کا گھرانہ یہ گھرانہ براء البراء ہے سبحان اللہ اس میں حسنین ہے فاطمہ ہے اس گھرانے میں مشکل کشا ہے حضرت عمر فاروق فرماتے ہیں میں نبی دی بارگاہ وچ بیٹھا ہوں آپ فرماتے ہیں میں جدوں بھی نبی دی بارگاہ وچ حاضر ہوں ادب دے نال پہلے جملہ بولنا فداک امی بابی یا رسول اللہ کملی والیا میرے ماں پہ تہاڈے تو قربان ہونے ہو جان حضرت ابو بکر صدیق جدوں بھی نبی دی بارگاہ دے وچ آوندے نے اون تو پہلا ادب دے نال جملہ بولدے نے فداک امی بابی یا رسول اللہ کملی والیا میرے ماپے بھی تو آٹے تو قربان ہونے ہو جان حضرت بلال حبشی بھی آن دیا پہلا جملہ بول دے دیں فدا کا امی باپی یا رسول اللہ کملی والیا میرے ماں باپی تیرے تو قربان ہو جان ہر صحابی کہنا ہے کملی والیا میرے ماپے تیرے تو قربان لے حضرت عمر فاروق فرماندے نے میں نبی دی بارگاہ وچ بیٹھا ہوں میں نبی دی بارگاہ وچ بیٹھا میں ویکھیا ہوں اچانک حسین دی امی پردہ کر کے کملی والے دی بارگاہ دے وچ آئی کملی والے نے اٹھ کے بیٹی دا استقبال کیتا بھاجی جگدے رہنے والے گل تے تھی مک جاندی ہے جتھے نبیاں دا امام اٹھ کے کھڑا ہو جاوے گل پیچھے کیڑی رہ جاندی ہے حضرت عمر فاروق فرماندے نے بیٹی آ کے بابل دے سینے نال لگ گئی کملی والے نے بیٹی دا متھا چومیا بیٹی نے باپ دے ہاتھ چومے پتہ نہیں کملی والے نو بیٹی نال کنا کو پیار آیا کملی والے نے فرمایا بیٹی زہرا فداک امی بابی یا فاطمہ تھی زہرا سارے جگ دے ماپے میرے تو قربان لے پر محمد دے ماپے تیرے تو قربان لے نعرے تکبیر نعرے رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ جشن عید میلاد النبی علماء اہل سنت سبحان اللہ تھی بہت کر رہے ہیں ایسے چیارتے سبحان اللہ کملی والے نے فرمایا بیٹی زہرا سارے جگ دے ماپے میرے تو قربان نے سبحان اللہ پر دھی زہرا محمد دے ماپے تیرے تو قربان نے سبحان اللہ سبحان اللہ پچھے گل کیڑی رہ جاندی ہے جتھے نبیاں دا امام اٹھ کے بیٹی دا استقبال کرے جتھے نبیاں نو بھی حکم ہوئے غضب ابصارکم نظرہ چکا لو محمد دی بیٹی زہرا آ رہی جے سبحان اللہ چودھری دی بیٹی ہوئے نا انہوں ناز ہوں میں چودھری دی بیٹیاں تے انہوں کنہ کا ناز ہوئے گا جڑی ہے محمد دی تھی سبحان اللہ گھر جا کے بولے آئے سبحان اللہ انہوں کنہ کا ناز ہوئے گا جڑی ہے محمد دی تھی ناز آیا تے مولانا روم فرمان دے لیں ماں تے بیٹی عائشہ تو بھی کٹھیاں بیٹھیاں تے سیدہ زہرا پاک فرمان لگیاں کہ امی جی تسی کسے بھی مقام تے پہنچو کدے بھی میرا مقابلہ نہیں کر سکتی تو سیدہ عائشہ فرمان لگیاں بیٹی زہرا کی وے تے فرمان لگیاں امی جی تسی غلام دی بیٹی میں آقا دی بیٹی تسی مرید دی میں پیر دی تسی مقتدی دی میں امام دی تسی ابو بکر صدیق دی بیٹی تے میں محمد الرسول دی بیٹی اما عائشہ کی بڑی فقیہہ صاحب تے ام عائشہ سن کے فرمان لگی نہیں تھی یہ زہرا تیرا میرا قدہ مقابلہ تیرا میرا قدہ مقابلہ تو پیر دی میں مرید دی تو امام دی میں مقتدی دی تو آقا دی میں غلام دی تو محمد الرسول دی تے میں ابو بکر دی بیٹی نہیں تھی یہ زہرا تیرا میرا قدہ مقابلہ پر انج قیامت نو پتہ نہیں لگ جانا جدو تو علی نال جانا ہے میں محمد نال جانا ہے سبحان اللہ تو جنت چ علی نال جانا ہے میں جنت وچ محمد نال جانا ہے اور نوجوانوں جدو ام عائشہ نے جواب دیتا نا سیدہ زہرا پاک نو تو سیدہ زہرا پاک نے نظریں جھکا لیاں چہرے تے پریشانی دے اثار پریشانی دا عالم تے مولانا روم فرماندے نے ام عائشہ نے اٹھ کے بیٹی نو سینے نال لگایا
تے اما عائشہ متھا چوم کے فرماؤ لگے نی دھی زہرا اے تے دنیا دیاں گلاں نے دھی زہرا جتھے تیرا مقام ہے میں عائشہ بھی رات نہیں اٹھ کے دعاواں کرنی یا اللہ مینوں عائشہ نہ بناوندا محمد دی بیٹی دے سر دا بال بنا حیات ملکہ خاتون زہرا طہارت آندا اصول زہرا حسن و حسین دے حبداراں دا سلام کر لے قبول زہرا اما عائشہ فرمان لگی ہے دھی زہرا میں تو رات کو اٹھ کے دعا کرنی سبحان اللہ یا اللہ میں نو عائشہ نہ بنانا محمد دی بیٹی دے سردہ اکواری ایڈی عظمت والی بیٹی دی عظمت نو میں کی بیان کرا اب فیصل آباد دے صحیح فرداد اللہ آپ دی قبر تے کروڑ ہر رحمت دا نزول فرمائی جدو آپ نے نبی دی بیٹی زہرا دی عظمت وال جھاتی ماری نا تے سائیں سردار نے تا قلم ہی توڑ کے لکھ دیتا تے سائیں سردار فرما دے نے دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ مل کے پڑھئے گا دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ کملی والے کو لو پوچھا گیا کملی والے بیٹی دا نام فاطمہ کیوں ہو رکھے آئی کملی والے نے فرمایا فاطمہ جو فاطمہ نکلے آئے فاطمہ تو میں نہ آزاد میری بیٹی آپ ہی تو زختو آزاد جڑا یہ دینا پیار کرے گا انہوں بھی آزاد کرا لے گی پھر مل کے پڑھئے گا دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ مولا علی دے گھر دا سنگار فاطمہ پھر بیٹے شہید باپ نبی پھر آپ طیبہ او تے جنت دی حکمران تے سلار فاطمہ اے او نبی دی بیٹی زہرائی مصور پاکستان سیالکوٹ دے درویش لاہور دے مرد کلندر علامہ اقبال نے فرمایا نبی دی بیٹی زہرا جنیاں تیریاں شانان دے کدے میرے پیرا دے اندر تیرے بابل دی شریعت دیاں پیڑیاں نہ آئیں دیاں لوگ کعبے دا طواف کر دے میں تیری قبر دا طواف کریا کرنا نعرے تکبیر نعرے رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ سبحان اللہ جو بولو سبحان اللہ سبحان اللہ بہت عرص پیچھو بھی کر رہے ہیں سارے ابا بولو نا سبحان اللہ کرم کا مخزن سخا کا مرکز عطا سراپا جناب زہرا کرم کا مخزن سخا کا مرکز عطا سراپا جناب زہرا نبی کی سیرت نبی کی صورت نبی کا نقشہ جناب زہرا رسول اعظم کی پیاری دختر شہید اعظم کی پاک مادر جناب شیر خدا کے گھر میں جنہا کی ملکہ جناب زہرا پہلے بھائی تو لے کے آخری بھائی تک دائیں تو لے کے بھائی تک آخری مشرے دے انج سبحان اللہ کہنا ہے انج پتہ لگے محفل ہون شروع ہوئی ہے کرم کا مقصد سخا کا مرکز عطا سراپا جناب زہرا نبی کی سیرت نبی کی صورت نبی کا نقشہ جناب زہرا رسول اعظم کی پیاری دختر شہید اعظم کی پاک مادر جناب شیر خدا کے گھر میں جنہا کی ملکہ جناب زہرا فدا ہے عالم تمام ان پر درود ان پر سلام ان پر میرا تو دونوں جہاں میں واللہ فقط سہارا جناب زہرا میرا تو دونوں جہاں میں واللہ فقط سہارا جناب زہرا نعرے تکبیر نعرے رسالت نعرے رسالت
नाराए हैदरी, नाराए गौसिया, उलमाए अहले सुन्नत। अली सुभान अल्लाह। जब बोलो जरा सुभान अल्लाह। अब जाके बोले जी सुभान अल्लाह। एडी अजमत वाली बेटी दी अजमत नु मैं की बयान करा। कौनैन दिवाली सल्लल्लाहु अलैहि वसल्लम ने सहाबा दी इत्तमाद विच फरमाया कि सहाबा दसो औरत लई सब तो चंगी गल केड़ी है? सुभान अल्लाह। ये सवाल करना बेइल्मी दी दलील नहीं होगा। अज तुहाडा बच्चा स्कूल तो पढ़ के घर आवे ना ते आगे आखे भाई मैं कल स्कूल नहीं जाना, तो उन्होंने पूछिए भाई स्कूल क्यों नहीं जाना? तो बच्चा आखेगा भाई वो टीचर तो मैनू कहती है 2 ते 2 कितने होंगे नहीं, उन्होंने तो कुछ आता ही नहीं, तो मैं स्कूल नहीं जाना। ये सवाल करना बेइल्मी दी दलील नहीं होता। सवाल किसी को समझाने भी किया जाता है। अल्लाह ने कुरान में फरमाया सी ना वमा तिलका बियमीनिका या मूसा, मूसा तेरे हाथ में की है, ते अल्लाह ने नहीं पता सी मूसा दे हाथ में डंडा है। इस सवाल करना बेइल्मी दी दलील नहीं होता, बल्कि उस्ताद को सवाल किया जाए, शागिर्द सवाल करे तो उस्ताद जवाब देवे, उस्ताद सवाल करे तो शागिर्द जवाब देवे। ये बेइल्मी दी दलील नहीं होता। हो सकता है कि सवाल किसी को समझाने भी किया जा रहा होता है। कौनैन दिवाली सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया सहाबा दसो औरत लई सब तो चंगी गल केड़ी है? सुभान अल्लाह। किसे सहाबी कोई किसे जवाब दिता। कमली वाले मुतमन नहीं हो रहे। मौला अली भी सहाबा दी इत्तमाद में तशरीफ फरमा दे। मौला अली को ख्याल आया, फरमाते ने कि मैनू ख्याल आया कि होवे ना ते मैं नबी दी बेटी ज़हरा को पूछ के आवां। जदों सवाल मुहम्मद होता है फिर जवाब फातिमा होती है। बेशक जदों सवाल मुहम्मद होवे फिर जवाब फातिमा होती है। मौला अली सहाबा दी इत्तमाद में उठ के दौड़ के घर गए, तो घर भी केड़ा दूर सी। कमली वाले दिन सईदा ज़हरा पाक दे बेड़े च एक ही दीवार है, वो भी मेरे नबी नू बर्दाश्त नहीं, ओदे विच भी खिड़की रखी है। तो मौला अली जाके फरमान लगे ज़हरा जल्दी जवाब दिया जे औरत लई सब तो चंगी गल केड़ी है? तो सैयदा ज़हरा पाक बिना सोचिया समझिया फरमावन लगे हुजूर औरत लई सब तो चंगी गल केड़ी हो सकदी है? औरत लई सब तो चंगी गल यही है कि वो गैर महरम मर्द नू ना वेखे ते गैर महरम मर्द उस औरत नू ना वेखे। मौला अली आके सहाबा दी इत्तमाद विच बैठ गए ते इंज करके हथ खड़ा कीता, अर्ज कीती सोनिया मैं जवाब देवां? कमली वाले ने मुस्कुरा के फरमाया अली दे ना जवाब, अली दे ना जवाब। तो मौला अली ने अर्ज कीती कमली वाले औरत लई सब तो चंगी गल नहीं है क्यों गैर महरम मर्द नू ना वेखे, गैर महरम मर्द उस औरत नू ना वेखेगी। कमली वाले ने फरमाया सियाबा अली ने जवाब ते ठीक दिता है, पर दे लफ्ज़ां विच मैनू खुशबू फातिमा दी पई आउंदी है। हाँ सुभान अल्लाह, सुभान अल्लाह। सहाबा अली ने जवाब ते ठीक दिता है, पर इहदे लफ्ज़ां विच मैनू खुशबू फातिमा दी पई आउंदी है। नौजवानों सिर्फ इत्थे बैठ के नारे मार के सुभान अल्लाह माशाअल्लाह जज़ाकल्लाह कह के नहीं जाना, नबी दी बेटी दा हुस्वा भी अपनी बेटियां वास्ते लेके जाना। एडी अजमत वाली बेटी, एडी अजमत वाली बेटी। अज रात को बेटी सोवे ते सुबह उठे ना ते कहंदी है मां मैं रात फिल्म देखी है, फला अदाकारा ने फला मॉडल ने फला रंग का सूट पहने आए, फला डिजाइन का सूट पहने आए, अम्मी मैनू भी वो सूट लेके दे, सला के दे, मैं भी उंज दा सूट लेना। अभी मैं रात फिल्म देखी, फला अदाकारा ने फला मॉडल ने फला रंग दी ते फला जुत्ती पहनी है, मैं भी वो जुत्ती लेनी है, मैनू भी लेके दे। काश के इस्लाम दी बेटी तो मुहम्मद मुस्तफा दी थी। काश तेरी एक रात सैयदा फातिमा तो ज़हरा दी रात वर्गी गुजरी होती। काश के तू एक रात सैयदा फातिमा तो ज़हरा दी रात वर्गी गुजर के तब देख ओ सैयदा फातिमा तो ज़हरा इमाम हसन फरमाते ने बचपन दी उम्र है। सुभान अल्लाह। मैं रात को देखिया मेरी मां ज़हरा ने इशा दी नमाज पढ़ के सर सजदे विच रख लिया ते सुबह फजर दी अजान हो गई ते हले को सजदा ही पूरा नहीं होया। सजदे तो सर उठा के अर्ज करतियां ने या अल्लाह
انیاں چھوٹیاں راتاں بنائی آئی تیری فاطمہ دا ہلے ایک سجدہ بھی پورا نہیں ہویا تے او فاطمہ جنہیں راتاں جاگ دے اپنے بابل نو ویکھیا سی اپنی ماں نو ویکھیا سی کونین دیوالی صلی اللہ علیہ وسلم نے اتنا لمبا قیام فرمایا کہ پیرا دے اندر سوجن آ گئی حضرت اماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ عرض کی حضور اتنا لمبا قیام فرما دے ہو پیرا دے اندر سوجن آ گئی حضور تسی تے بخشی ہوئے ہو گناہ تو معصوم ہو تو ہاٹے صدقے تا امت بخشی جانی گئی تے حضور اتنا لمبا قیام کیوں فرما دے ہو کونین دیوالی صلی اللہ علیہ وسلم نے فرمایا عائشہ میں اپنے رب دا شکر گزار بندہ نہ بنا جنہیں آمینہ دے یتیم پتر نو نبیاں دا سردار بنا دیتا ہے نبیاں دا امام بنا دیتا ہے اس فاطمہ نے اس اپنے بابل نو ویکھیا سی رب دا گزار دیا تے سیدہ اماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا نے کہ فاطمہ تے ہے ہی اپنے بابل ورگی ٹردیت چال محمد دی کیا بات کھاندیت ادا محمد دی سبحان اللہ بول دیت بولی محمد دی بے شک اٹھ دیت ادا محمد دی کھاندیت ادا محمد دی اور نوجوانوں علامہ صفوری تے ملہ کاشفی نے لکھیا کونین دیوانی صلی اللہ علیہ وسلم تے قرآن مجید کی آیت کریمہ نازل ہوئی وَإِن مِّنْكُمْ إِلَّا فَارِدُهَا كَانَ عَلَىٰ رَبِّكَ حَتْمًا مَقْضِيًّا کملی والیا قیامت نو سارے نو پل صراط گزرنا پوے گا تے پل صراط پال نالو بریک تے تلوار نالو زیادہ تیز ہے ایماندار اکھ جھپکن تو پہلا گزر جان گے گناہگار کٹ کٹ کے دوزخ وچ گر رہے ہون گے کملی والے نو خیال آیا کہ میری گناہگار امت گناہاں دی پنڈا چکی کیویں پل صراط گزرے گی کملی والے مدینہ طیبہ تو باہر جنگل تو باہر پہاڑ دی غارج کملی والے نے سر رکھ لیا تے کملی والے نے عرض کی یا اللہ میری گناہگار امت قیامت نو گناہاں دی پنڈا چکے کیویں پل صراط گزرے گی کملی والے روئی جا رہے ایک دن بھی گزر گیا دوسرا دن بھی گزر گیا تیسرا دن بھی آ کے صحابہ دی دل دی دنیا ہی اجڑ گئی او صحابہ جڑے ہر ویلے کملی والے دا بکھ ویکھدے سن کملی والے دے پیچھے 5 گھنٹے با جماعت نماز ادا کرتے سن جدوں 3 دن گزرے نا تے کملی والے نظری نہ آئے تے صحابہ دی دل دی دنیا ہی اجڑ گئی کوئی صحابی روزے ول ویکھ کے رو رہے آئے کوئی ممبر ول ویکھ کے رو رہے آئے کوئی اس دیوار ول تے کوئی اس رکن وچ بیٹھ کے رو رہے آئے تے میاں صاحب نے فرمایا تو بیلی سب جگہ بیلی بیلی بھی بیلی سجنا باج محمد بچا سنجی پئی غویلی حضرت ابو ہریرہ فرماتے ہیں مینوں خیال آیا میں کملی والے نو ڈھونڈ کے لے آواں حضرت ابو ہریرہ جنگل وچ آواز دے میرے کملی والے آ کملی والے آ کتھے ٹر گیا تواڈے غلاماں دے کلیجے پھٹن نہیں آ گئے حضرت ابو ہریرہ فرماتے ہیں کاجڑی بکریاں پیا چار دائے حضرت ابو ہریرہ فرماون لگے آجڑیاں میرا نبی ویکھیا آجڑی کہن لگا میں کی جانا تیرا نبی کون ہے حضرت ابو ہریرہ فرماون لگے میرا نبی اوے جڑا جگ دا بھی نبی ہے رب دا بھی نبی ہے او تے نبیاں دا بھی نبی ہے آجڑی کہن لگا میں کی جانا تیرا نبی کون ہے دس تیرا نبی کے دے ورگا ہے حضرت ابو ہریرہ فرماون لگے او دے ورگا کوئی ہوے تے میں دساں دے ورگا ہے او تے بس آپ ہی اپنے ورگا ہے حضرت ابو ہریرہ وعدہ دے رے کملی والے آ کملی والے آ کتے ٹر گیا ہے اچانک آج بھی آواز دے کے کہنے لگا وعدہ دینے والے آ ذرا میرے قریب آ مینوں نہیں پتا تیرا نبی کون ہے پر اج 3 دن گزر گئے نے میں جی منظر پیا ویکھنا وا میریاں بکریاں نہ کچھ کھاندیاں نہ کچھ پیندیاں سارا دن گار دے منہ تے سر رکھ کے روندیاں رہندیاں رہی اندروں کسے دے روندیاں وعدہ آندیاں رہی حضرت ابو ہریرہ فرمان لگے وعدہ کی آندیاں رہی آج ہی کہنے لگا امتی امتی
متی دیا وعدائیں ہوندیاں نے حضرت ابو ہریرہ دی اچھی کھا نکل گئی فرمان لگی آجڑیاں تے میرا نبی ہے جڑا امت دے غم وچ پیار ہوندا ہے حضرت ابو ہریرہ دوڑ کے غار دے اندر آئی کملی والے نو جفا مار لیا عرض کیتی سونیا چل اٹھ مدینے چلیے کملی والے یار روینا تیرا ہریرہ آگے آئی کملی والے میں نو دس کیڑا غم لگ گیا تیرا ابو ہریرہ رو لیندا ہے حضرت ابو ہریرہ دوڑ کے مدینے آئی آگے کہن لگے لوگوں جلدی کریا جے کملی والا غار وچ پیار روندا ہے لوگاں دیاں توڑاں لگ گئیاں حضرت ابو بکر صدیق نے جفا مار لیا عرض کیتی سونیا روینا سونیا تیرا ابو بکر آگے آئی مینوں دس کیڑا غم لگ گیا سونیا تیرا ابو بکر رو لیندا ہے کملی والے روینا حضرت عمر فاروق نے جفا مار لیا عرض کیتی سونیا روینا تیرا عمر آگے آئی مینوں دس تیرا عمر رو لیندا ہے کملی والے چلی اٹھ مدینے چلی آئی تواڈے بغیر مدینہ سنجایا ہو گیا ہے کسی آکھے جاؤ جا کے انہوں بلاؤ کے لے کے آؤ جنہوں بے کے کملی والے نو چین آندا ہے حضرت سلمان فارسی توڑ کے مدینہ طیبہ آئی آکے عرض کیتی سیدہ جلدی کرے آنے تواڈے پابل غاری چپے روندے نہیں سیدہ زہرا پاک نے پردہ کیتا ہوں مدینے دی عورتاں دے چھڑمن دے اندر باہر آئی ہوں حضرت سلمان فارسی فرماندے نے میرا کلیجہ پھٹ گیا ہوں جڑے ویلے میں ویکھے سیدہ زہرا پاک نے جڑی چادریں اوڑی ہے اس چادر نو پارا جگہ تے ٹنکے لگے ہوئے نہیں سیدہ زہرا پاک دے اندر آؤ کہ اپنے بابا نو جفا مار لے آؤ عرض کیتی بابا چلے اٹھو مدینے چلیے تواڈی زہرا آئی ہے بابا اج 3 دن گزر گئے نے جن دے بغیر ایک دن نہیں سی گزردا اج 3 دن کیویں گزار لے رہی کملی والے نے بیٹی دی آواز سنی کملی والے نے بیٹی نو سینے نال لگایا کملی والے بھی روئی جا رہی سیدہ زہرا پاک بھی روئی جا رہی کملی والے نے فرمایا بیٹی زہرا اللہ نے قرآن دی آیت نازل فرمائی ہے اللہ کہندا ہے فَإِن مِّنكُمْ إِلَّا وَارِدُهَا كَانَ عَلَىٰ رَبِّكَ حَتْمًا مَّقْضِيًّا دیے زہرا اللہ فرماندا ہے قیامت رو سارے نو پل صراط تو گزرنا پوے گا میں رونا میری گناہگار امت گناہاں دیاں پنڈا چکے کے وہ پل صراط گزرے گی سیدہ زہرا پاک نے عرض کیتی بابا رونا میں ہنے رب نال گل کر لینی زہرا پاک فرماؤں لگی ابو بکر جی دسو میرے بابا دی امت لئی کی کرو گے حضرت ابو بکر صدیق فرماؤں لگے زہرا میں وعدہ کرنا انہی دیر تک جنت دے اندر نہیں جاواں گا جنہی دیر تک کملی والے دی امت دے وڈیرے پل صراط نہ گزار لواں زہرا پاک فرماؤں لگیا مولا علی دسو میرے بابا دی امت لئی کی کرو گے مولا علی نے فرمایا زہرا میں وعدہ کرنا وا انہی دیر تک جنت دے اندر نہیں جاواں گا جنہی دیر تک کملی والے دی امت نوجوان پل صراط نہ گزار لواں زہرا پاک فرماؤں لگیا میرے پترو دسو نانے دی امت لئی کی کرو گے حسنین کریمین نے عرض کیتی اماں اسی وعدہ کرنے انہی دیر تک جنت دے اندر نہیں جاواں گے جنہی دیر تک نانے دی امت دے بچے پل صراط نہ گزار لئی زہرا پاک نے عرض کیتی بابا میں وعدہ کرنی انہی دیر تک جنت دے اندر نہیں جاواں گی جنہی دیر تک امت گئے عورتاں پل صراط نہ گزار لواں کملی والے بھی روئی جا رہے سیدہ زہرا بھی روئی جا رہی اچانک جبریل بھی روندے آ گئی عرض کیتی کملی والے اللہ فرماندا ہے زہرا نو چپ کرا لو ساڈے کولوں زہرا روندی ویکھی نہیں جاندی اللہ کہندا ہے قیامت نو جویں زہرا آکھے گی اساں اوویں کر لواں سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ علماء اہل سنت قیامت رجی میں زہرا آکھے گی اسائی اومے کر لواں گے ایٹی عظمت والی بیٹی دی عظمت نو میں کی بیان کراں اور نوجوانوں جو تو کونین دے ولی صلی اللہ علیہ وسلم دا وصال ہویا صحابہ دی دل دی دنیا اجڑ گئی اور صحابہ جڑے ہر ویلے کملی والے دی دید کرتے سن
ہر ویلے کملی والے دا مکھ ویکھدے سن جدو کونین دے والی صلی اللہ علیہ وسلم دا آخری ویلا ہے مسلمانوں دنیا دا ویلا گزردا جا رہا ہے کملی والے دا بھی آخری ویلا آ گیا جڑے ویلے کملی والے دا آخری ویلا آیا حضرت بلال اذان دے کے کملی والے نو بلاون گئے کملی والے آیا جا نماز دا ویلا ہو کے آئی کملی والے نو سخت بخار ہے عائشہ دی گودی دے اندر سر مبارک رکھیا ہویا ہے حضرت بلال نے ترایا وعدہ ماریا حضرت بلال نے دکھتی کملی والے نماز دا ویلا ہو کے آئی کملی والے عائشہ دی گودی دے اندر سر مبارک رکھیا ہویا ہے کملی والے نے فرمایا عائشہ لوگا نماز پڑھ لی ارد کیتی حضور لوگ تے تھوڑا انتظار پہ کر دے نہیں کملی والے نے فرمایا عائشہ جاؤ جا کے بلال نو کہہ دے اج نماز ابو بکر پڑھائے گا جڑے ویلے حضرت بلال نے سنیا سر وچ ہاتھ مار کے روندے نہیں ارد کرتے نہیں یا اللہ اے دے نالو تے چنگا سی میری ماں جمدی رام پر جمدی دادا پر مینوں آپ بیلا نہ ویکھنا پیندا میں کملی والے تو بغیر نماز کیویں پڑھاں گا نوجوانوں کملی والے نو سخت بخار ہے عائشہ دی گودی دے اندر سر مبارک رکھیا ہویا ہے ٹھنڈے پانی دے اندر ہاتھ بھگو کے اپنی پیشانی مبارکہ تے پیر لاندے نے اچانک میرے نبی دے اکھاں کھلیاں ویکھیا بوئے تے جبریل کھڑا ہے کملی والے نے فرمایا جبریل کدھر آیا ہے عرض کیتی کملی والے اللہ دا سلام لے کے آیا نالے اللہ پوچھدا ہے تہاڈا کی کام سبحان اللہ کیا بات ہے اللہ دا سلام لے کے اللہ پوچھتا ہے تہاڈا کی حال ہے کملی والے نے فرمایا جبریل جاؤ جاؤ کہ میرے رب نو کہہ دے کہ حال تے اگے نالوں منتا ہی سبحان اللہ اللہ نے فرمایا کملی والیا کی ہویا زندگی موت اسا آپ ہی تب بنائی اور لمبی زندگی چاہیے اسا اور لمبی کر دیتے عرض کیتی یا اللہ میں تے آپ تینوں ملنا چاہنا میں تے آپ تینوں ملنا چاہتا بس اے دس میرے بعد میری امت نال کی سلوک کرے گا سبحان اللہ اے دس میرے بعد میری امت نال کی سلوک کرے گا اج کسے نو جان تو بعد دنیا دا فکر کسے نو پترا دا فکر تے کسے نو جائیداداں دا تے کاروبار دا فکر وہ مدینے والے تیرے تو قربان نہ جائیے تینو جان تو بعد بھی امت دا فکر سبحان اللہ جان تو بعد بھی امت دا فکر اللہ نے فرمایا کملی والے تو دکھی نہ ہو جڑا مرو تو 1 سال پہلا توبہ کر لوے گا او دے 80-90 سال دے ساری حیاتی تے میں گناہ معافی دے دے مانگا سبحان اللہ کملی والے نے عرض کیتی یا اللہ کسے نو کی پتا میں 1 سال پہلا مرنا ہے کہ جینا ہے عرض کیتی یا اللہ ذرا سودا اور سستا نہیں کر دیتا اور سودا سستا نہیں کر دیتا اللہ نے فرمایا کملی والے تو دکھی نہ ہو جڑا مرن تو 1 مہینہ پہلا توبہ کر لوے گا میں ادھے بھی ساری حیاتی تے گناہ معاف کر دیا گا کملی والے نے عرض کیتی کہ اللہ ذرا اور سودا سستا کر دے سبحان اللہ اللہ نے فرمایا کملی والے تو دکھی نہ ہو میں سودا اور سستا کر لینا کملی والے جڑا مرن تو 1 ہفتہ پہلا توبہ کر لوے گا میں اودی ساری حیاتی تے گناہ معاف کر دیواں گا عرض کیتی یا اللہ اور سودا سستا کر دے اللہ نے فرمایا کملی والے تو دکھی نہ ہو جڑا مرن تو 1 دن پہلا توبہ کر لوے گا میں اودی بھی ساری حیاتی تے گناہ معاف کر دیواں گا عرض کیتی یا اللہ اور سودا سستا کر دے سبحان اللہ سبحان اللہ اللہ نے فرمایا کملی والے ہوں پیچھے بچدائی کی دکھی دیا چہرہ ویکھیا نا کملی والے دا اللہ نے فرمایا کملی والے تو دکھی نہ ہو جڑا مرن تو 1 گھنٹہ پہلا ہی توبہ کر لوے میں اودی بھی ساری حیاتی تے گناہ معافی دے دیا بے شک ایڈا سستا سودا کدھر لبنا سبحان اللہ عرض کیتی یا اللہ میں نے اے بھی نہیں منظور اللہ نے فرمایا کملی والے ہوں پیچھے بچدائی کیا جڑا مرن تو 1 منٹ پہلا ہی توبہ کر لوے میں انہوں بھی معافی دے دیا سبحان اللہ عرض کیتی یا اللہ اور سودا سستا کر دے اللہ نے فرمایا کملی والے ہوں پیچھے بچدائی کیا جدے جسم دے اندر روح ادھی اندر ہوئے ادھی پاور ہوئے دل وچ شرمندگی ہو جاوے میں معافی دے دیواں گا عرض کیتی یا اللہ اور سستا کر دے اللہ نے فرمایا
فرمایا کملی والے ہن پیچھے کی بچدا ہے عرض کیتی یا اللہ کو جو بھی ہونے نہیں جنہاں دل چ شرمندہ ہی نہیں ہونا جڑا بغیر شرمندگی دے مر گیا کملی والے میں غور سستا کر لینا تو دکھی نہ ہو کملی والے نے عرض کیتی یا اللہ جڑا بغیر شرمندگی دے مر گیا انہاں غریباں دا کی حال ہوے گا قبل اللہ نے فرمایا کملی والے تو دکھی نہ ہو جڑا بغیر شرمندگی دے مر گیا قیامت نو سفارش تو کر دیوی بخش میں دیواں سبحان اللہ نعرے تکبیر نعرے رسالت موقع سونیا پھٹے سارے دوزخی چوں کٹے سارے رب کہے گا ہن تا خوش ہے تیرے منہ نو چھٹے سارے نعرے رسالت کنڈے کدی گلاب نہیں ہوندے چنگے کدی خراب نہیں ہوندے اے رب چھڑ دے سی یار دے منہ نو یاراں نال حساب نہیں ہوندے نعرے رسالت نعرہ حیدری نوجوانوں میزبانہ دی طرف حکم ہو رہے ہیں آخر دے میں خواجہ معین الدین دی سرنگی بجا دیا تو سبحان اللہ سبحان اللہ میرے سننا چاہتے ہو ہاتھ چک کے آپ کو نہ سبحان اللہ سبحان اللہ کہ میں سبحان اللہ تو آتے نہیں اخوائی کیوں نہ گلنا دے بس تو بولتا ہے سبحان اللہ نہیں ہے تو میں سبحان اللہ کھوانی ہے بھئی تو اڈے کولو یا بس تھوڑا جیا بھائیوں نے محبت ساؤنڈ اچھا چل رہا لیکن سبحان اللہ سبحان اللہ اچھا بولو ذرا جڑا لنگر دے آسرے ہے چپ کرے تے جڑا ذکر مصطفیٰ دے آسرے ہے وہ بولے خواجہ معین الدین اجمیری رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے 21 دن یا 40 دن حضور داتا گنج بخش دے قدمہ دے اعتکاف کی تھا نا بخش نے فرمایا کہ جا معین الدین تینوں اجمیر دا بادشاہ بنا دے جا اجمیر جا کے تبلیغ کر حضرت خواجہ معین الدین لاہور تو چلے تھے اجمیر آگے سبحان اللہ ایک ٹبے تے بیٹھ گئے تے فیک رہے ہندو گزر رہے ہیں مندر ہے اس مندر دے اندر گانا ساز باجا ڈھول دھمکا چل رہا ہے ہندو اس ساز دے بڑے مست نے جا رہے نے تے جا کے مندر دے اندر اپنی پوجا پاٹ کر دے خواجہ معین الدین اجمیری رحمت اللہ تعالیٰ علیہ ایک دن دل وچ خیال آیا کہ اجمیر بڑے دن گزر گئے نہیں انہوں تبلیغ کدوں کریں گا دل وچ خیال آیا میں دیکھا تے تھے کہ مندر دے اندر جا کے کرتے کی نہیں حضرت خواجہ معین الدین اجمیری رحمت اللہ تعالیٰ علیہ ٹوٹے ٹوٹے مندر دے اندر آئے نہ تے دیکھیا گانا ساز باجا چل رہا ہے سبحان اللہ آپ نے فرمایا اچھا ہندو اس ساز تے مست نہیں خواجہ معین الدین نے بھی راتوں رات ایک اپنا ساز بنا لیا سبحان اللہ لکڑ وچ لوہے دیاں تاراں پرولائیاں تے او جیڑا راہ مندر نو جاندا سی نا اسے رات ایک اکھاں دی کلی پا لئی صبح ہوئی نا جدوں فجر دی نماز دا ویلا تے نماز فجر پڑھ کے تے خواجہ صاحب کلی دے باہر بیٹھ گئے تے سرنگی پہ بجاندے نے خواجہ صاحب سرنگی بجاندے نے سبحان اللہ جیڑا ہندو گزرے خواجہ صاحب دی سرنگی سنے اتھے بیٹھ جاوے سبحان اللہ جیڑا ہندو گزرے خواجہ صاحب دی سرنگی سنے اتھے بیٹھ جاوے جدو شام ہوئی خواجہ صاحب نے سرنگی بند کی تھی ہندو کہنے لگے بابا سرنگی بجاؤ خواجہ صاحب نے فرمایا کل پھر آیا سبحان اللہ سبحان اللہ خواجہ صاحب پھر نماز فجر پڑھ کے تے کلی دے باہر بیٹھ گئے تے خواجہ صاحب سرنگی بجاندے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ شام ہوئی خواجہ صاحب نے سرنگی بند کی تھی ہندو کہنے لگے بابا سرنگی بجاؤ
خواجہ صاحب نے فرمایا کل پھر آیا جے سبحان اللہ کل پھر آیا جے خواجہ صاحب سرنگی بجان دے جڑا بھی ہندو گزردا خواجہ صاحب دی سرنگی سندا اتھے ہی بیٹھ جاندا سبحان اللہ رانجے نے ایسا ہیر نو وجری تے لا لیا ہندوانو مندر دا رائی بھول گیا تے سرنگی سنیو بغیر گزارا ہی کوئی نہیں سبحان اللہ بڑے دن گزرے نا تے اللہ خواجہ صاحب باہر ہی نہیں آئے تے ہندو پہلے ہی آ کے بیٹھ گئے سبحان اللہ کہنے لگے بابا سرنگی نہیں بجانی خواجہ صاحب نے فرمایا بھئی انجلی بجانی سبحان اللہ سبحان اللہ ہندو کہنے لگے بابا سرنگی بجا آپ نے فرمایا بھئی اج نہیں بجانی کہنے لگے بابا سرنگی بجا سبحان اللہ سبحان اللہ خواجہ صاحب نے فرمایا بھئی جو میں آنکھاں کرو گے کہنے لگے بابا تو سرنگی بجا ایسا کریں گے خواجہ صاحب ہندوانوں نال لیا دریاتے چلے گئے خواجہ صاحب نے فرمایا جو میں آنکھاں ان کی کرے آؤ سبحان اللہ خواجہ صاحب ہم دریا دے کنارے تے بے کے وضو پہ کر رہے تے ہندو بھی خواجہ صاحب بل بے کے وضو کری جا رہے سبحان اللہ وضو کری جا رہے کہنے لگے بابا سرنگی بجا سبحان اللہ خواجہ صاحب نے فرمایا بے ہلے نہیں جو میں آنکھاں کا کرو گے کہنے لگے بابا سرنگی بجا سکران گے خواجہ صاحب چٹیل میدان دے اندر لے کے آگے آپ نے فرمایا جو میں آنکھاں ان کی کرے آگے کہنے لگے بابا تو سرنگی بجا تھا کرنو تیار ایسا کران گے تو سرنگی بجا خواجہ صاحب نے نہیں انج کر کے اللہ اکبر کی تھی نا تو ہندوؤں بھی پیچھے اللہ اکبر کی تھی سبحان اللہ خواجہ صاحب نے سنا تب وہ تسمیہ سورت فاتحہ سورت اخلاص پڑھ کے جدو گئے نا رکوع وچ تسبیح کی تھی حمد بیان کی تھی جدو گئے نا سجدے تے خواجہ صاحب نے تڑپ کے فرمایا یا اللہ اتھو تک لے آنا میرا کم سی انہاں دے دلوں دی دنیا نو بدلنا تیرا کم ہے ادھر خواجہ صاحب نے سجدے دے اندر تڑپ کے دعاؤں کی تھی ہندوؤں دے دل دی دنیا ہی بدلے گئی خواجہ صاحب نے سلام پھیریا ایک ہندو کہنے لگا بابا سرنگی بجاؤ پچھلی صاحب دے وچ کہنے لگا بابا ذرا بول بول کے سناؤ خواجہ صاحب نے فرمایا پڑھیے لا الہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ محمد رسول سبحان اللہ اللہ رب العزت دی بارگاہ دے اندر دعا ہے کہ خلق کائنات میری تہاڈی حاضری اپنی بارگاہ دے وچ قبول فرما کے آمین اللہ پاک سیدہ زہرا پاک دی سیرت دے ساڑیاں بیٹیاں نو ساڑیاں ماواں نو ساڑیاں بہناں نو عمل کرن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین بارک اللہ ماشاءاللہ حضرت علامہ قاری اظہر رسول عاصی قادری صاحب با حضور مصطفیٰ